امت نبی احمد مختار اعلی حضرت عظیم البرکت دے رضاکار صحابہ کرام دے حبدار تے محبان علی حیدر کرار وسے توڑے میرے اتے رحمت بے شمار صدقہ نواسہ سید الابرار اہلیان علاقہ دور نزدیک تو امن والے حلال زادو میری دعا ہے کائنات دا خالق و مالک تھوڑی میری حاضری نوں قبول فرماوے۔ اس کے بعد دعا ہے اللہ پاک اس کمپلیکس نوں قرآن و حدیث نال قیامت تک آباد شاد فرماوے۔ سادات کرام دی، اساتذہ کرام دی، طلباء کرام دی، سارے محبین دی اللہ پاک عزت عظمت اضافہ فرماوے۔ میرے تو پہلے تو سن بڑے سونے انداز ذکر علی بھی سنیا، پاکاں دا ذکر بھی سنیا، اللہ سارے دی پڑھائی قبول و منظور فرماوے اور علماء کرام کثیر تعداد تشریف فرمائے ہیں۔ میں نے اجازت دیو میں نوکری شروع کرا۔ نعرہ تکبیر۔ او بندے ہاتھ چاہو جنہ دے رحمان بنائیں، جنہ دے درخان بنائیں نو بالکل نہ چاہو۔ نعرہ تکبیر۔ ایک دو بندے حالی نہیں چاہ رہے۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ اچھا بولو، مل کے بولو، سارے بولو، نعرہ حیدری، حیدری، حیدری۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ایسا درود پڑھو زہرا دا بابا راضی ہو جاوے۔ سارے پڑھو الصلاۃ۔ کیا بات ہے جی، ماشاءاللہ جی۔ سارے ایک مرتبہ کوشش فرماؤ روح دی تازگی واسطے، پھر بآواز بلند روح شریف پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد۔ میں دو لائنہ پڑھنا چاہنا، میں تازہ تازہ این میں چاہنا کہ وہ سنا دے ماں، پھر وہ دے وچ میں چیک کر لے سا، تو سائیں میں نو چیک کر لے سو۔ میں عرض کیتا ہے او آج حیدر کی بات کریں۔ کیا بات ہے، سبحان اللہ جی۔ جڑے بات تے بولے ہو تو شکریہ، جڑے نیوے بولے کوئی مسئلہ نہیں۔ آؤ آج حیدر کی بات کریں اور اپنے ہی راہبر کی بات کریں۔ کیا بات ہے، سبحان اللہ۔ مولانا صاحب توڑے ہاتھ چاون دا شکریہ۔ آؤ آج حیدر کی بات کریں اور اپنے ہی راہبر کی بات کریں، بھول جائیں سب دلیروں کو، آج فاتح خیبر کی بات کریں۔ واہ واہ، سبحان اللہ جی، سبحان اللہ۔ آج بھول جائیں سب دلیروں کو، آج صرف فاتح خیبر کی بات کریں۔ ساجی تیرے مجمع شعر بڑا سنیا ہے، میرا دل کریم بخش میں ایک اور لائن بھی پڑھ کے نہ تو داد بھی لواں دعائی لواں۔ علی کے دل پر ولی غلامی کرتے ہیں۔ برامدے آلے توڑے واسطے میں کسی دا رکا تو نہیں لے آ سکتا، لیکن علی دے نوکر ہر جاتے علی علی کریں دیں جی۔ میں ادا کیا پیاں، علی کے در پر ولی بھی غلامی کرتے ہیں، صبح و شام وہ ان کو سلامی کرتے ہیں۔ عین عبادت ہے ذکر علی کرنا، علی کے خلاف جو بھی بولے وہ کام حرامی کرتے ہیں۔ اللہ تو انہوں سلامت رکھے، مہربانی جناب، مہربانی، اللہ تو کو سلام۔ ایک دو بندے نہیں میں بولے علی نال جیدہ رجو چنگا کوئی نہیں۔ سبحان اللہ۔ بیٹا موبائل نہ چیک کر، جعفر قریشی چیک کر، واسکٹ بھی ذرا کھول، اللہ رنگ لا بھی، گرمی لگی بیٹھی گئی، ایڈا تو عمار یاسر بنیا بیٹھا ہے۔ علی نال جیدہ رجو چنگا کوئی نہیں، وہ بندے دا اصلو لہو چنگا کوئی نہیں۔ موبائل ڈیا لیا، علی نال جیدہ رجو چنگا کوئی نہیں، وہ بندے دا اصلو لہو چنگا کوئی نہیں۔ ذکر علی وچ مونجا بٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں۔
بندہ غلط ہے بلال بھائی تھوڑی تو آمن دا بڑا شکریہ علی نال جیدہ رجوع چنگا کوئی نہیں ہو بندے دا اصلوں لہو چنگا کوئی نہیں ذکر علی وچ موچا وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں ایسا درود پڑھو میں نو پتہ لگے بھی آج میں علی دے عاشقاں وچ بیٹھا ہویا ہاں تھوڑی جی آواز بیٹا دے سکتے ہیں آپ الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان اما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم اجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين میں ہوں ہستی دا ذکر کریں دا میں سبھی صاحب میں ہوں ہستی دا ذکر کریں دا جدا ذکر کرن وی ثواب میں ایک لفظ بڑا سوچ سمجھ کے بول رہا ہوں میں پہلی دفعہ نہیں آیا بیٹھا سگر شریف اس کمپلیکس میں درجن دفعہ آیا بیٹھا تے میں سارا سال تواڈے واسطے اپنی لائبریری وچوں پھل لینا علی دے ناں تے او دی جھولی وچ سٹینا جدی ماں چنگی ہوئے علی دی محبت پیو دی وراثت وچ نہیں ملدی اے ماں دی شرافت نال ملدی ہے جی میں کیا دا پیا میں ہوں ہستی دا ذکر کریں دا جدا ذکر کرن وی ثواب داماد سونے نبی دا لوگو تے ولیاں دا وی نواب اگلی لائن تے بڑی توجہ اوے سارے صحابہ جنتی ہیں ہونے دوتے کوئی میں نو داد نہ دے تو میں نو کوئی فرق نہیں پوندا اوے سارے صحابہ جنتی ہیں پر اے در نیابے سارے حلالی سمجھ گئے ہو سو او صرف علی بوترابے سارے حلالی سمجھ گئے ہو سو کاری احسان اللہ تیری حیاتی کرے آج میرے نال آ جا اے پکڑ لائے تے سارے کٹھے کری آج تیری حیاتی ہوئے او سارے حلالی سمجھ گئے ہو سو او صرف علی بودرابے ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا عارضی چین چین نہیں ہوندا ہر بشر حق دا زین بھی نہیں ہوندا کہیں دے جبے کبے ویکھ کے وچ نہ پیا کر ہر نمازی حسین نہیں ہوندا جڑے ویلے میرے مرشد علی نے خیبر دا در تروڑے آنا
پورے عرب وچ نعرے لگ گئی علی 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 ہے. مزہ نہیں آیا؟ پورے عرب وچ نعرے لگ گئے میرے مرشد دے علی علی ہے، علی علی ہے. کہیں آٹھا یار سخی علی ہے، سخاوت علی دی. شجاع علی ہے، شجاعت علی دی. کہیں آکھیا کھاندا جو دی روٹی ہے، پٹیندا خیبر دی چوٹی ہے. کہیں آکھیا علی علی ہے، کہیں آکھیا سخی علی ہے بھائی، سخاوت علی دی. کہیں کیا کھیا، کہیں کیا کھیا. اپنے تے اپنے جڑے برادری دے ہن نا اشراف قریش، انہاں نوں بھی پریشانی ہو گئی تے ایک دوجے نوں آکھن لگے یار علی علی ہے اسی کچھ نہیں. اشراف علی نبی دے خاندان دے لوگ قریشی ہاشمی آکھن لگے یار جیڑا ہی آندا یاد ہے علی علی ہے، علی علی ہے. یار اسی بھی تو ہیں نا. ہن میرے لفظ دیکھو نا، لفظ سمجھ آسن. میں اس آیت دا شان نزول پہ پڑھتا. اسی بھی تو ہیں نا یار، اسی بھی تو ہیں نا، اسی بھی تو نبی دے خاندان وچ ہی ہیں نا یار، اسی بھی تو چاچے مامے لگدے ہی ہیں نا. جیڑا چلی آندا علی علی ہے، علی علی ہے. آکھن لگے ویکھو جی ساڈے کول زمزم دا کنواں ہے، اسی بھی تو پانی حاجیاں نوں پلانے ہیں. کچھ قریشی آکھن لگے اسی بھی تو مسجد حرام وچ بخاری دینے ہیں. کوئی آکھن لگے اساں مسجد حرام دے وچ روشنی بھی کرتے ہیں. توجہ ہے؟ اسی بھی مسجد حرام میں جھاڑو دینے ہیں، روشنی کرتے ہیں. اسا مسجد حرام دی، مسجد الحرام دی خدمت کرتے ہیں. اسا زمزم جڑا ہے بنتے ہیں، حاجیاں دی خدمت کرتے ہیں. یار ساڈا ذکر کوئی نہیں کریندا. اتو آواز آئی میرا محبوب ذرا اپنی قوم نو کٹھا کر تے میرا پیغام دے. کیا بات ہے تھوڑی؟ سپارہ ہے 10واں. کیا بات ہے؟ سپارہ ہے 10واں، سورت ہے توبہ، آیت نمبر ہے 19. تھوڑا موڈ بن گیا تو میں 20 نمبر آیت ہی پڑھ دے سا. برادری جیندی بھی ہوئے کچھ نہ کچھ سوڑ پوندا ہے. میں تو صحیح پہ آدھا برادری کوئی بھی ہوئے سوڑ پوندا ہے. اگر برادری چنگی ہوئے ہاں میرے نبی دی تو میرا نبی مکے تو مدینے کیا کرن جاوے ہاں. اے ضروری نہیں ہوتا بخت والے بندے دے پیچھے بندے لگ دین. اشراف قریش گل کیتی، ہر کوئی آدھا علی علی ہے، علی علی ہے. اسی بھی تو یار مسجد حرام وچ بیٹھے ہیں، بخاری دینے ہیں، زمزم دا پانی پی لینے ہیں، ساڈا کوئی ذکر نہیں کردا. ہن اتو علامہ کریم بخش بھی جڑی آواز آئی ہے اجازت دے میں قرآن پڑھا. اللہ دا اعلان ہویا. اللہ فرمیندا ہے عرب دا ججا، نبیاں دی لجا، غریباں دا کجا، کعبے دا حجا، امت دی لجا. او محجبینا این الیقینا، صادق تے امینا، جلد جیویں رحمت للعالمین. اعلان کر دے اجعلتم سقایت الحاج و امارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ واللہ لا یہدی القوم الظالمین. ہر بندہ نہ بولے جنوں قرآن چاس دے وے آکھے سبحان اللہ. آؤ جناب قرآن ہے ترجمہ پڑھ لو. تفسیر رازی تو لے کے تفسیر در منصور تک میں ذمہ وارا. اللہ فرمیندا ہے اجعلتم سقایت الحاج، او حاجیاں نو پانی پلاون والے ہو، و امارت المسجد الحرام، مسجد حرام وچ تساں روشنیاں کرن والے ہو. اے کیویں دعویٰ کردے ہو کہ تسی علی جیسے ہو گئے؟ کیویں علی جیسے ہو گئے؟ کمن آمن باللہ والیوم الآخر،
اس جیسے کیسے ہو گئے جڑا ساڈے اُتے ایمان بھی لے آیا آخرت تے بھی یقین کردا ہے اور وجاہد فی سبیل اللہ ساڈے نام تے جہاد بھی کریندا ہے خبردار سوچنا بھی نہیں تسی ہور ہو علی ہور ہے ہائے ہائے سبحان اللہ جی سبحان اللہ بیٹا تیرے ہتھے نو سلام تھوڑی داد نو سلام خبردار سوچنا بھی نہیں واللہ لا یہد القوم الظالمین اللہ ظالمین نو ہدایت نہیں دیندا صابر ایوب تیری توجہ دی قسم اللہ تیرے بچیاں نو خطیب عالم بناوے ہن میرا دل ہے میں 20 نمبر آیا بھی پڑھ دیواں ہائے ہائے سبحان اللہ اگے اللہ فرمائندا ہے اللہ زینا ایک واسطے اللہ بھی دو واسطے اللہ وان دو تو زیادہ جمع وچ اللہ زینا اللہ فرمائندا ہے اللہ زینا آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ وہ لوگ جو ایمان لائے پھر ہجرت کی اور اللہ کی راہ میں جہاد کیا بِأَمْوَالِهِمْ وَأَنفُسِهِمْ میری راہ وچ مال بھی دیتا ہے تے جان بھی دیتی ہے اللہ فرمائے اعظم درجۃ عند اللہ اللہ دے ہاں انہیں دا درجہ اعلی ہے واولئک هم الفائزون اور اتھے بھی کامیاب ہیں تے اگے بھی کامیاب ہیں اور ایمان نال دسو یہ دو ایتاں سن کے اگر تہاڈا دماغ حاضر و ناظر ہوئے مینوں دسو مسجد حرام وچ ایک نماز پڑھو کتنے دا ثواب ہے شاباش شاباش میں راضی ہاں جی کتنا بولو کتنا ایک جمعہ پڑھو تو جمعہ پڑھن دا کتنا ثواب ہے 70 گنا زیادہ 1 لاکھ جمعے دا ثواب ایک جمعے وچ مل رہا ہے کہ نہیں اچھا زمزم دا پانی بھی پلا رہے ہیں ہن بھی نبی دے خاندان تے ناراض نہیں ہونا جدن اللہ انہاں دا مقابلہ بھی علی نال نہیں بنن دے رہا تے اج دا مولوی جو آکھے علی نو کوئی نہیں جاندا تا او دی اپنی قسمت ہے جڑا علی نو جاندا ہے او دا اِتھ بھی بیڑا پار ہے تے اُتھ بھی بیڑا پار ہے سمجھ آ رہی ہے کریم بخش بھائی اللہ تانوں سلامت رکھے اسی کوئی پاگل نہیں ہے جھلے نہیں ہیں ہر سال اپنے دادے دا ذکر کریں دن تے سڑن دی لوڑ نہیں ہے اور پیر علی حیدر صاحب بیٹھے تھے اے ایک امام دے پچھو 1 مہینہ نماز پڑھے کتنی جی ماشاءاللہ کتنی 1 مہینہ نماز پڑھے تے او انہاں دے دفتر آ جاوے اے او دی قدر کرے سن کے کوئی نہ اے صاحبزادہ بیٹھا ہے اے دے اگے سوال ہے اے کسی بندے دے پیچھے نماز پڑھدا ہوئے تے او اے دے ڈیرے تے آ جاوے اے انہوں پروٹوکول دے سی کہ کوئی نہ کیوں اے چھوٹے سید 1 مہینہ نماز پڑھیں بندہ مظفر گڑھ دا امام ہوئے بندہ کلر کہار دا ہوئے بندہ جتھو دا ہوئے ایک قبلہ ہمدانی سردار اے بھی احترام کرے سن تے خدا دا واسطہ منو ابو بکر دے پیچھے میرے مرشد علی نے کتنے سال نماز پڑھی ہے جڑے حق نہیں بچا رہے میں نے دکھ ہو رہا ہے کہ تسی تائید کیوں نہیں فرما رہے علی دا ذکر سبحان اللہ میں نے ایمان نال دسو نا اے حضرت علی 2.5 سال صدیق اکبر دے پیچھے نماز پڑھی ہے کیویں ڈیلیٹ پہ کر دے ہو حضرت فاروق اعظم دے پیچھے 10 سال نماز پڑھی ہے کیویں ختم کرو گے حضرت عثمان ذی نورین دے پیچھے اتنی نماز پڑھی ہے کیویں ڈیلیٹ کرو گے اے دے واسطے من لو جویں صابر ایوب نال پیار ہے تے اے دے یارے نال بھی پیار ہے اوے اگر کریم بخش رضوی نال پیار ہے تے اے دے یارے نال پیار ہے میرے نال پیار ہے تو میرے ساتھی نال پیار ہے حیا کرو قبر بڑی اوکھی ہے علی نال بھی پیار کرو جنہاں دے پیچھے علی نماز پڑھدا رہیا انہاں نال بھی پیار کرو شاباش
शाबाश भाई, क्या बात है तुम्हारी क्या बात है। अल्लाह तुम्हारी हयाती करे। पिछले सोना पे बोल दे हो, पिछले हाथ बुलंद करके नाराए हैदरी, नाराए हैदरी। ये नहीं है कि साली मौला दा शान पढ़ पढ़ के तो सहाबा के खिलाफ बोलूं, उस दिन सानू मां जनिया ही नहीं है। सिद्दीक साडी जान है, उमर साडी शान है, उस्मान साडी आन है, मेरा प्यारा बेटा अली कुल्ले ईमान है, यजीद पक्का बेईमान है। और बरामदे आले तुसी मेरे जामन दे बाद बुला है ते मेरा हुसैन जन्नत दा सुल्तान है। इहो अकीदा आला हजरत इमाम अहमद रजा खान है। मेहरबानी करो, जिवें कस्तूरी फुल है इनकार कोई नहीं, चंबेली फुल है इनकार कोई नहीं, गुलाब फुल है इनकार कोई नहीं, जाफरान फुल है इनकार कोई नहीं, इन्हें सिद्दीक अकबर सिद्दीक है इनकार कोई नहीं, उमर फारूक आजम है इनकार कोई नहीं, उस्मान जिन्नूरैन है इनकार कोई नहीं, अली वलिया दा वली है इनकार फिर भी कोई नहीं। मजा आंदा पे जी उस्मानी साहब। एक बंदा रमजान शरीफ फौत हो जावे मुसलमान, ये मेरे हाथ में कुरान है, मैनू ईमान नाल दसो मौलवी आदा जन्नती है, ठीक है आदा है जी, तुसा सुन सो मैं पढ़सा। रमजान शरीफ में कोई फौत हो जावे, भावे वो बकरियां चरिंदा फौत हो जावे जी, मुकद्दस महीना है जी भाई, बड़ा किस्मत वाला है भाई। तो जरा जुमेरात फौत हो जावे आदा जन्नती है, जुम्मे फौत हो जावे बोलियो ये तुसी देवबंद साहबान तो भी पढ़िया पूछिए सुनिया होसी, अहले हदीस हजरात तो भी सुनिया होसी, अहले तशय्युअ तो भी सुनिया होसी, ठीक है जी। तू अली दा मुकद्दर वेख भाई, कैमरामैन सारे नु कैच कर, अज पता लगे मैं क्या पढ़ रहा। अली के मुकद्दर को साढ़े ना मैं देखिए ट्रकें दे पीछे लिखा हुआ होता है, साढ़े ना दुआ जा कर। मुल्ला तू अली तो सड़दा है, अली नू किथों कढेगा, चार विच भी अली है, हाथ जाके बोलोगे तो ठीक वरना नहीं मैं बरामदे चला जासा। चार विच भी अली है, पट्टन पाक विच भी अली है, अशरा मुबशरा विच भी अली है, 313 विच भी अली है, बैत रिजवान विच भी अली है, 1,24,000 विच भी अली है। ओए उस्मानी बंदा जमिया ही नहीं जरा ना बोया, ऐते मुबहला आया तो नाल अली है। उस सब तो पहले नमाज पढ़ी है वो भी अली है, और जेदे घर सब तो पहले दीन इस्लाम दी खातिर 3 दिल 7 रंग दा लंगर पकदा रह गया वो भी अली है। और मैनू ईमान नाल दस अली दी क्या मुकद्दर वेख से, और जिस महीने विच अली शहीद होया वो महीने दा सरदार है, और जिस रात जुम्मे नू शबे ज़रमत लगदी वो 3 दिनां दा सरदार है। 21 रमजान नू शहीद होया, या ताक रात है या मुमकिन लैलतुल कद्र है। मैनू ईमान नाल दस अली दा मुकाबला कर से छल्ला ना पाना पड़ी आखिरत सवार। ओए अली ओ है तेनू चिऊटी किबला सिर्फ आके चिऊटी जख्म देवे तो है करदा है, मेरा अली ओ है जेड़ा इब्ने मुलजम दे 7 जख्म तलवार दे खंजर दे लेके गर्दन विच आदा फौज में रब्बे काबा। लोगों मैनू रब्बे काबा दी कसम है मैं अली कामयाब हो गया। नारा उस्मानी साहब ने लाया है बड़ा मजेदार, ये जी जरा मैं के चलाओ जी, ये मैं के नारा लाओ, ये आप बड़ा खतीब भी है, बाअदब भी है, बानसीब भी है, ते मुजाहिद आदमी है, निरा मौलवी नहीं है। हाँ मैं आदा क्या पिया जेड़े घर विच गुल्लर आ जावे उन्होंने डंडा भी खाइए ते नस जांदा, जेड़े बनेरे ते कब्बा बह जावे उन्होंने गुलैल भी खाइए ते नस जांदा, जेकर शैतान सामने आ जावे लाहौल सुनाइए ते नस जांदा, मुनकर अली दा सामने बह जावे नारा
شہادت سے پہلے یہ چیزیں ان کو دینی پڑتی ہیں، ان کو پتہ چلے کہ ہم کیسے سننی ہیں۔ جیو بیٹا میرا، لو جی دین دے طالب علم دند کٹ دے رہ گئے تے بچہ بازی لے گیا۔ ہاں بیٹا اٹھی کے نعرہ لا تاکہ انہوں نے پتہ لگے۔ ہاں سیکھ دے، بولو دند نہ کٹھو، بولو واہ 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 واہ۔ ادھے آ ذرا، ادھر میرے نال ادھے آ میرے نال سوزی بن لو۔ اے نعرہ مار علی دا، ہاتھ ہو جاوے جدے ہاتھاں وچ خیرات حسین رکھے۔ نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حب علی دا۔ نا غریب بخش نو میک دے بھائی، دی آواز میرے نال ملدی ہے، اللہ پوتر دے وچ۔ نعرہ مار علی دا، حب علی دا، نعرہ مار علی، شاباش۔ ہاتھ بھی چامنا ہے تاکہ بندے نو فائر لگے، جڑا علی دا منکر ہے او دا منہ ویکھی میں بن جا سی جویں ہے، جویں بس کچھ نہیں آدا۔ نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا۔ او ہے جنتی جیڑھا، او ہے جنتی جیڑھا، تابعدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حبدار۔ اے کاری کاری بلال تینوں دی تم جیب وچ رکھا، جنوں بلال پیسے دے وے سمجھ نہیں جلال راضی ہے۔ نعرہ مار علی دا، حبدار علی دا، کر قرآن دا نظارہ، پڑھ تو 26 پارہ، کر قرآن دا نظارہ، پڑھ تو 26 پارہ، کر قرآن دا نظارہ، پڑھ تو 26 پارہ۔ صدیق عمر عثمان، صدیق عمر عثمان، ہے یار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی۔ سارے پڑھ رہے ہو مگر چارے کیمرہ مین نہیں پڑھ رہے، تسی نہیں پڑھو گے تو آدھا چینل مونوٹائز نہیں ہوئے گا۔ نعرہ مار علی دا، حبدار علی دا۔ اے شیر میں اس بچے دی نظر کر رہے ہیں، کیا نام ہے تیرا؟ ہاں خضر حیات، اللہ تیری حیاتی کرے۔ سونے آقا دی زبانی، علی حق دی نشانی۔ سبحان اللہ۔ لو جی اج برامدے والے بھی مینوں داد دے رہے ہیں، مبارک ہوئے بھائی، مبارک ہوئے۔ سونے آقا دی زبانی، علی حق دی نشانی، سونے آقا دی زبانی، علی حق دی نشانی۔ ایک دفعہ ہاتھ بلند کر کے سونے آقا دی زبانی، علی حق دی نشانی، اعلیٰ دنیا دے وچ، اعلیٰ دنیا دے وچ، کردار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی۔ واہ واہ کریم بخش، واہ ہاتھ بلند کر کے نعرہ مار علی، حبدار علی دا۔ ساؤنڈ والے پانی پی لے، نالے ساؤنڈ وچ نہ سٹ پاویں، خدا دا نام منی سڑ گیا تو 2.5 لاکھ لگ جائے۔ نعرہ مار علی دا، حبدار علی دا، نعرہ مار علی دا، حبدار علی دا۔ ہائے ہائے، علی دے کول کچھ بندے آ گئے جنہاں نوں علم بہان نہ دیندا۔ علم، سارے بولو علم بہان نہ دیندا۔ کئی آکھیا نا جی علی علم دا دروازہ ہے، انہاں کہ کیڑا ہے کیڑا ہے کیڑا ہے کیڑا ہے، بھج وگے علی دے کول آئے تے علی دے کپڑے بھی سادے، امامہ بھی سادہ، تے ہن او عیسائی آکھن لگے
تو علی ہے؟ فرمایا جی میں علی ہاں۔ انہیں کہا جی تو علم دا دروازہ ہے؟ فرمایا جی سونے نے فرما دیتا ہے۔ انہیں آگے قد تو تیرا چھوٹا ہے۔ آپ نے فرمایا مٹیریل نہ ویکھو نسبت ویکھو۔ جیو صدر شریف دی کیا بات ہے۔ شاہ ہمدان کمپلیکس زندہ باد۔ میں آدھا کیا پہ انہیں آگے جی اچھا تو ہونا علی ہے؟ فرمایا بھائی ٹھیک ہے سونے فرما دیتا ہے۔ انہیں آگے پھر ساڑھے سوالاں دے جواب دے۔ آپ نے اے نہیں کیا کل لوائے میں تیاری کر سا فلانے ٹائم آئے تو سب دیکھیا کرو نا یوٹیوب تے یہ جڑے کمرے میں مفتی باندھے نا انہاں دے مناظرے بڑے عجیب ہوندے نے جلے گھر جاؤ تو بول دے نے کمرے میں بٹ لئی رکھسن او زمانہ ہو رہا گو علی ہا فرمایا کرو سوال 1 2 3 4 5 6 7 بندے ہاتھ نہیں چایا جڑے پیچھے کھڑے ہو بھائی جان تسی نہ سبحان اللہ دے ہو ہن میرے آنکھیں نال ہی تسی ہاتھ چایا مینوں تو پک ہو گیا شاید تساں میرے کو جنازہ ہی چاونا ہے کھڑے ہو اللہ رنگ لوے محفل وچ بولیدا ہے بولن نال زہرا دا بابا راضی ہوگا ہے توجہ ہے کہ کوئی نہ جی مولانا مہربانی سر مہربانی ہووے مرغابی کاری آسان تے پانی وچ تر نہ سکے او مرغابی نہیں ہووے مچھلی تے اونوں پانی وچ سکون نہ آوے او مچھلی نہیں سرکار ہووے تواڈے علاقے دا مرغا تے بانگ نہ دے او مرغا نہیں ہووے سنی پکا پیڈا تے علی دے ذکر تے بولے نا او حلوے کھاون دی مشین ہے سنی نہیں ہے جی مہربانی محفل تے جنت بن گئی ہے شاہ جی باقی بیٹھا کہ کوئی نہ علی مولا نو آدن سارے سوال بڑے بڑے ہیں فرمایا تسی بڑے ہیں یا چھوٹے ہیں تسی کرو سوال انہیں وچوں ایک بندہ دے یا علی اے دسو آنکھ وچ نمک کیوں ہے آپ فرمیندن ہاں بھئی دوسرا تو دسا اوہ کہ جی مینوں اے دسو منہ وچ تھوک کیوں ہے تیسرے تو پوچھیا وہ تو دسا انہیں کیا جی کان وچ میل ہے تے کڑوا کیوں ہے فرمایا چوتھا تو دسا اوہ کہ میرا سوال ہے ہر چیز نو زمین اپنے اندر جذب کر لیندی ہے مگر خون نو جذب نہیں کر دی یہ دے واسطے گڑھا کھودنا پوندا ہے پنجویں تو پوچھیا تو دسا انہیں کہا جی پہلے انہیں چاریں دا سوالیں دا جواب دیو پھر میں کرساں آپ نے فرمایا پہلا وقت سوال کر انہیں کہا جی آنکھ وچ چربی کیوں ہے فرمایا چربی اس واسطے ہے اے دے نال تسی ویکھ دے ہو تے تساں چربی وچ ویکھا کرو نمک بھی اللہ نے رکھی ہے وہ کیا جی کیویں فرمایا منہ وچ جڑے ویلے آنسو آوے آنسو میٹھا ہوندا ہے یا کڑوا انہیں آکھیا جی کڑوا ہوندا ہے فرمایا چربی وچ نمک نہ ہوئے چربی پگھل جاندی ہے اللہ نے نمک رکھیا ہے تاکہ اکھاں نو کچھ نہ ہوئے انہیں آکھیا یا علی جواب تا ٹھیک ہے فرمایا من نہ من علی بھی ٹھیک ہے شاباش شاباش سبحان اللہ سبحان اللہ وہ دوسرا کھن لگا کہ میرا سوال فرمایا کر سوال انہیں آکھیا یا علی منہ میں تھوک کیوں ہے فرمایا اگر تھوک نہ ہوئے تو کھٹا میٹھے دا ٹیسٹ کیویں لویں ہاں اللہ نے تھوک رکھ دیتا ہے انہیں تیسرے نے آکھیا جی کان وچ سوراخ ہیں تے سوراخ وچ میل کیوں ہے فرمایا اللہ دا عجیب نظام ہے اکھاں دی حفاظت واسطے پپلی اگے آ جاندی ہے مٹی باہر ویندی ہے منہ وچ مکھی مچھر جامن پوے تے لب اگے آ جاندے نا کان اللہ نے بنائے نہیں دا ڈھکن کوئی نہیں اے دے وچ اللہ پاک نے میل رکھیا ہے بدبودار تاکہ مکھی مچھر
मच्छर पतंगा आवे तो पीछे हट जावे। उन्हें आख्या जी ये भी ठीक है। फरमाया चौथा तू सवाल कर। उन्हें आख्या जी हर चीज जमीन जज़ब कर लेती है मगर जनाब खून जज़ब नहीं करती। कुर्बानी करो तो खड्डा बनावना पौंदा है, खून ओदे विच वेंदा है। वजह क्या है? अली फरमांदे दी वजह ए है हाबील ते काबील दे मुआमले विच काबील ने हाबील नु शहीद कीता हा, कत्ल कीता हा, ओदा खून जमीन जज़ब कीता हा। हजरत आदम नबी नु तकलीफ हुई है, अल्लाह ने जमीन नु हुक्म कीता हा कि तूने किसी के खून को जज्ब नहीं करना। उन्हें आके जनाब ए भी ठीक है। पंजवें तो पूछी आयो तू दस। हाय हाय तेरा गोकल भी इतनी जल्दी जवाब नहीं देता जितना मेरा मुश्किल कुशा 1500 साल पहले जवाब देता हावी। हाय हाय सुभान अल्लाह। जेड़े हाथ चाही बैठे हुए जेड़े मुस्करा रहे हो तो मावा नु सलाम है। ओ पंजवा कारी एहसान आखन लगा जी ए दसो असी तौरात ज़बूर इंजील पढ़ते हैं मगर हलदे कोई नहीं, लेकिन जेड़े तुसी कुरान पढ़ते हो तोड़े बच्चे भी हलन पे जांदे न। पता लगता है जिवें इन्होंने कुछ हो गया है। बूढ़े भी हलन पे जांदे न। उलाइका अला हुदम मिर रब्बिहिम व उलाइका हुमुल मुफलिहून। हलदे क्यों हैं? अल्लामा साबिर मुश्किल कुशा अली फरमांदा है हलदे इस वास्ते हैं ना इंसान दी रूह भी उत्तो आई है ते कुरान भी उत्तो आया है। हाय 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 सुभान अल्लाह जी सुभान अल्लाह। कुरान भी उत्तो आया ते रूह भी उत्तो आई। जद वेले वतनी वतन नाल मिले खुश होंदा है, जदे कुरान मुसलमान पढ़दा है ओदी रूह ओदे नाल मिलदी है। ओ पंजे दे पंजे कदमां विच डिग पए। उन्हें आखे सानू अपने नबी दा कलमा पढ़ा। हाय आपने फिर कलमा पढ़ाया। कलमा पढ़ के उन्हें एक नारा लाया। आंखों का सुनावा सुनोगे नारा? बच जाएगा नारा बच जाएगा। आज मैंने पक्का यकीन है। उन्हें नारा लाया मैं पंजां दा मंगता ते 12 दा नौकर। मेहरबानी जनाब मैं पंजां दा मंगता ते 12। यार जड़े हाथ चाह रहे हो ईमान नाल दसो तुसा मेरे प्यू दी तारीफ करो मैं खुश होसांगे कोई ना होसां जी? हाँ खिजर होसां मैं तेरे प्यू दी तारीफ करा तू खुश हो या नाराज हो से? खुश हो से तो जदा अली दी तारीफ करे सू और होर कोई मुल्ला खुश होवे तो ना होवे हसन ते हुसैन दा खुश होंदा है ना। शाबाश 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 सुभान अल्लाह बेटा लब्बैक आलिया तेरी हयाती होवे। हाथ बुलंद करके मैं पंजां दा मंगता ते 12 दा नौकर। मैं पंजां दा मंगता करीम बख्श मैक रख दिता है। मैं पंजां दा मंगता असल तुसी सुर लांदे हो पैसे ज्यादा होंदे ने कि पैसे दे हो रहन ज्यादा कदी मैनू बना ना लवे। मैं पंजां दा मंगता ते 12 दा नौकर। मैं पंजां दा बरामदे आले तुसी हरा रहे हो मैनू। मैं पंजां दा मंगता। हाँ कैमरामैन सारे नु कैच कर रहे हो जी? बेटा तू भी सारे नु कैच कर मेरा बच्चा। हाँ इस कैमरे वाल नु आके बह गया एडा तू खुदा दी कसम APL लाला शादाब है ना ऐनक तेरी जड़ा है ना जी मैं भांडे बनी है। सारे नु कैच कर पता लगे यार चेक कर केड़ा है अली दा नौकर केड़ा है। तो जरा चुप करके बैठोगे उन्होंने ज्यादा कैच करी ताकि पता लगे सेहरी भी खांदा है या ओदी दे मुंह में छड़नी पौंदी है। मैं पंजां दा मंगता राह दा नौकर। मैं पंजां दा कर सैफी साहब थोड़े मुर्शद की क्या बात है। मैं पंजां दा मंगता ते 12। तुसा हमेशा बड़ा सोना सुनते हो असी दिल में आस रखते हैं थोड़े जैसे बंदे बैठे हो। मैं पंजां दा मंगता ते 12 कर। मैं सोहने नबी दे यारां दा नौकर। मैं सोहने नबी दे
पंजां दा मंगता ते 12 दा नौकर मैं पंजां दा मंगता दा नौकर मैं सोहने नबी दे ओ 11 दा नौकर मैं सोहने नबी दे मैं पंजां दा मंगता ते 12 दा नौकर। कारी बिलाल साहब ए लाइन मैनू बड़ी बड़ी प्यारी लगदी वे। कसीदा भी मैं लिखिया है, मैं शेरो शायरी भी करन पै गया। कोई शायरे दे कोई शेर सिख नहीं लगे होए, वो भी साढ़े वर्गे होते हैं जी। मैं शेर लिखिया है, मैं पढ़ना कल में हबीबे खुदा दे। हाय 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 लहरा वेख पूरे सीढ़ियां एना गालिया। मैं पढ़ना कल में हबीबे खुदा दे, मैं पढ़ना कल में हबीबे खुदा दे, मैं लांदा नारे शेरे खुदा दे, मैं लांदा नारे ओ शेरे खुदा दे। ओ मैं नबी दे सारे दिलदारा दा नौकर, मैं नबी दे सारे दिलदारा दा नौकर, मैं पंजां दा नौकर, मैं पंजां दा मंगता ते बड़ा सफर किया जी तुसां। अल्लाह तुहाडी हयाती करे, एडी सर्दी नहीं जड़ी तू पई वदा स्वेटरी। मैं पंजां दा मंगता ते 12 दा नौकर, मैं सोहने नबी दे ओ 11 दा नौकर, मैं सोहने नबी दे 11 दा नौकर, मैं पंजां दा मंगता। जरा ठहर जा, एक शेर होर भी सुनदा जा। इतना सफर करके आया है मैं, क्या दबे हाँ पढ़ा शेर है इजाजत। शेर बड़ा प्यारा है। जान दे के दीन बचाया, हाय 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 हाय। 1 2 3 4 5 6 7 मेहरबानी जी, मेहरबानी। नीले मोबाइल आ गया। जान दे के दीन बचाया, सांग ते चढ़ के कुरान सुनाया, सांग ते चढ़ के कुरान सुनाया। मैं करबल दे सब शह सवारा दा नौकर, मैं करबल दे सब शह सवारा दा नौकर, मैं पंजां दा नौकर, मैं पंजां दा मंगता ते 12 दा नौकर। राजी बैठे हो, खुश बैठे हो, मेहरबानी की करो। हर शय नाल मुकाबला कीता करो, नबी दे सहाबा नाल मुकाबला ना कीता करो। तुसी सारे हाजी बन सकते हो, तुसी सारे मौलाना बन सकते हो, तुसी सारे अल्लामे फहामे बन सकते हो, तुसी सहाबी नहीं बन सकते, तुसी सहाबी नहीं बन सकते। फिर उन्हां नाल मुकाबले करोगे जिन्हां दे बारे विच नबी फरमाया हा ए मेरे विचों है ते मैं इहदे विचों हां। सारे असीं बड़े मोहतात अंदाज नाल बोलते हैं। कदी ये ना समझा करो भी बगैर पढ़े आके चपलियां मार जांदे। ए कोई नून दा जलसा नहीं, ए कोई जनून दा जलसा नहीं, ये कोई फनून दा जलसा नहीं, ये हलाली खून वाले दा जलसा है। तुहाडी वाहवा दे चक्कर विच भी असी कोई नहीं पढ़ते, असी अपने दिल नाल पढ़ते हैं। लेकिन जिले दिल नाल पढ़ते हैं ईमान वाले पजीराई भी देंगे। ईमान वाले ये को हुण फरमाइश भी कराना आया खड़ा है, अल्लाह जी रंग लावे। मैं पढ़ते सा पहले अज हुसैन दे बाबे का जिक्र करन दे, कोई उदा ही कर जिक्र कुरान का नाम मन तू। आप राजी हो? Are you happy with my progress on this chair? Thank you, thank you, thank you. You also? अंग्रेजी आंदी है हाँ, कभी ये ना समझ अमीन गंडापुरी नाल मेहमान नवाजी कर दे, कोई मेरे नाल भी कीती करो। असी जी उन्होंने बुलाने उन्होंने बुलाने साढ़े नाल बोलते नहीं, उन्होंने बुलाते गिलानी नूं बुलाया जी। वो माही तो मुल्तान ही चो आया निरा तुसा एदा कब रखिया भाई तू ही सारा कुछ बोल लिया जान, बाकी फिर नसी सवाल नहीं है। चलो ठीक है, तवज्जो है।
جہدے بارے وچ نبی فرمایا علی و منی و انا منہ، علی میرے وچوں ہے میں علی وچوں ہائے ہائے ہائے۔ حضور فرمیندے نے یا علی انت اخی فی الدنیا والآخرہ، وہ تو میرا اتھے بھی بھرا ہیں آخرت وچ بھرا ہو سے سارے کوئی تھوڑی گل نہیں ہے۔ میں علی دی عظمت کیا بیان کراں، یہ رات ہی صرف علی واسطے ہے۔ میں کسی اور موضوع نو نہیں چلاونا چاہتا، نہ مینوں جڑا ہے نا جی اجازت ہے اس کام دی۔ میں اپنے منصب تو میں جاندا، میں 9 محرم نو حضرت کو لانا، مینوں بڑیاں فرمائشاں دے بندے ہے پر کر دے اے بول میں کیوں بولا؟ لنگر جنہاں واسطے اکٹھا کر دیو ذکر بھی انہاں دا کوئی حیا کرو یار۔ تانوں ہور جی جس شخصیات کا ذکر کراونا ہے نا تسی علیحدہ ٹائم لے لو اپنے گھر کرا لو، نہیں ہونا ذکر ہے حسین دے بابے دا، لنگر کٹھا ہویا حسین دے بابے دے نام تے، تسی اشتہار پڑھ کے آئے حسین دے بابے دے نام تے، تے میں ذکر کراں اپنے پیو دا، گل ہے یار کرنا۔ مینوں اپنے پیو دا شوق ہے نا، میں اپنے پیو دی محفل رکھ لواں۔ سر آج رات ہے میرے مرشد علی دی، اے میں فضائل دی سر تواڈی اطمینان واسطے پڑھدا، اور باقی یہ یاد کر لوائے اسی سنی ہیں دبڑ گسنی نہیں ہیں، اسی صحابہ دا ذکر کر دیں تو ڈٹ کے، ختم نبوت تے بول دیں تو ڈٹ کے، ولیاں دی شان کپڑ دیں تو ڈٹ کے، باقی رہ گیا علی، وہ تو ساڈی رگ رگ وچ علی علی ہے، علی علی ہے۔ ٹائم کافی ہو گیا ہے، 1.25 گھنٹے تو زیادہ مینوں ہو گیا ہے، میرا دل ہے ہن تانوں میں 2 ورقے سنانا، ایک ورقہ سناون دا دل کردا، باقی ایک فرمائش ہے دی کوئی رہ گئی تو ظاہر ہے سید ہے معاف کر دے سی۔ 17 رمضان دی رات ہے، میرے مرشد علی عشاء پڑھ کے آئے، 4 پائی تے بیٹھے، سجے حسن بیٹھا ہے، اے پاسے حسین بیٹھا ہے، پچھو کھڑی ہے او جڑی بابے نو عید ملن آئی ہے۔ کیا بات ہے جی تھوڑی بیٹا، آپ ادھر نہ دیکھیں، آپ خطیب بنیں گے مستقبل میں، چھوڑیں بندے آتے جاتے رہتے ہیں، ٹیمپو نہیں توڑنا اپنا۔ سجے بیٹھا ہے حسن، کھبے بیٹھا ہے حسین، پیچھے او بی بی کھڑی ہے جڑی کدیں بابے دے سامنے نہیں آئی۔ تھوڑی سونی داد آئی ہے، میں تھوڑا شکریہ ادا کرنا۔ 26 سال ہو گئے جی نبی نبی کر دے، کوئی اداکاری نہیں کی تھی، نہ کرن دا دل ہے، چٹی داڑھی میں ہون میری آخری ٹائم ہے میرا، میں پتہ نہیں پھر اگلے سال جیوی ہے مری ہے کیڑا پتہ ہے۔ جڑے چٹیاں داڑیاں والے بیٹھے ہو دل نال سنو سر، کوئی پتہ نہیں۔ اج بھی میں کلر کہار تو آیا، مینوں کلر کہار دے اتنے ہی 2 ایکسیڈنٹ ٹرالیاں دے ہوئے پے ہیں، وڈے 2 ٹرالے، او دا بھی ڈرائیور مر گیا، او دا بھی ڈرائیور مر گیا، میں نے دسو انہاں دی عید کیویں ہوے گی؟ آپ کیا سمجھتے ہیں؟ فیصل آباد وچ ایک لڑکے دی شادی ہوئی 4 دنوں دے بعد، ویندا پیا ہا پتنگ دی ڈور نے او دا سر ہی ایک پاسے کر دیتا ہے۔ ملک ہے ساڈا سر، کوئی پتہ نہیں۔ آپ نے پہلا سوال کیتا علامہ کریم بخش آج پتر مانگ لائے، فرمایا حسن آج رمضان دی کیا تاریخ ہے؟ بابا آج 17 ہے۔ فرمایا حسین کتنے دن دا بقایا رمضان رہ گیا ہے؟ بابا 12 یا 13 دن دا۔ آپ نے پھر اپنی داڑھی مبارک نو ہاتھ لا کے فرمایا یہ دا مطلب ہے ہون اے رنگین ہون واسطے تیار ہو گئی ہے۔ اللہ تعالیٰ سلام۔ علی مولا کو پتہ تھا کہ میں نے شہید ہونا ہے، آپ نے اسی ویلے فرمایا حسن
میریاں دھیری نو آکھ اج میرے سامنے بہو تساں بھی رج کے ویکھو میں بھی تانوں رج کے ویکھاں علی دیاں دھیری بہ گئیاں 17 رمضان گزریے صابر ایوب 18 دا دن آیا ہے آپ نے کوفے دے لوگاں نو بلایا پھر مستورات نو بلایا آپ فرمیندن میں کوفے وچ زندگی گزاری ہے کوئی کمی پیشی ہوئے معاف کر دیوائے انہاں کیا سرکاری میں گلہ نہ کرو پھر پردے وچ عورتاں آئیاں آپ نے فرمایا بیبیاں ایک گل کرنا چاہنا ناراض تا نہ ہو سونا کیا یا علی کیوں ناراض ہوں تیرے واسطے فرمایا انسان تے وقت پوندا رہندا ہے انہیں کہ جیا فرمایا کدیں میری بیٹی تواڈے وطن وچ قیدی بن کے آوے تینوں پتھر نہ مرائے انہوں پتھر نہ مرائے اور تاروں کی آدیاں یالی کیوں قیدی بن کے آسی فرمایا ہو سکتا ہے ٹائم آ جاوے میری بیٹی دا خیال کرائے تواڈیاں بچیاں نو قرآن پڑھایا میری کلثوم نے میری زینب نے رات روندے گزری ہے سویر جڑے ہوئی ہے 19 رمضان دی سویر جڑے روندے بیٹھے ہو اس ویلے علی سورج نو آدا ہے سورجا تو میری گواہی دیوی میں تینوں نکلدا بھی ویکھیا ہے میں تینوں غروب بھی ہوندا ویکھیا ہے مگر تیں علی نو ستا ہویا نہیں دیکھیا دن گزریا ہن میں اکھ بند کر کے پڑھساں سونا سن دے پئے گھنٹے دے بعد میں تانوں کیا چیک کراں جڑے ویلے شب ضربت علی رات آئی ہے آ فرمیدن زینب میرا مصلا صحن وچ رکھ میں آسمان دے ستارے ویدا رہواں چن ویدا رہواں آپ چن ویکھ کے آدن چن اج آخری دفعہ میں علی نو ویکھ لے او ستارو میں بھی تانوں آخری دفعہ ویکھ لواں ادھی رات بعد آپ فرمیندن سارے پتراں نو کٹھا کر کے حسن نو آدن حسن جی بابا فرمایا آج کوفے دی مسجد وچ اذان تائیں دیونی ہے محمد بن حنفیہ جی بابا فرمایا تے مسجد دے فلانے کونے وچ کھلونا ہے او حسین تے فلانی جاتے او ابو بکر بن علی تے فلانی جاتے اتنی دیر تہجد دا ویلا ہویا آپ اپنے بستر نو ہاتھ لا کے آدن او بسترا تو بھی گواہ ہو جا کدیں علی تیرے اتے پوری رات ستا کوئی نہیں اللہ تو اڑے آنسو قبول کرے مرد نہیں روندا مرد جب تک دا دل نہ روے اور روندا نہیں میں سارا اپنی زندگی وچ کئی دفعہ حضور دے ملک گیاں کعبے گیاں صابر بندے کعبے نال کھلو کے بھی نہیں رو سکدے کئی اتھے سینہ مدینہ بنا کے بہ ویندن اور تواڈے نصیباں دی کیا بات ہے جڑے روندے بیٹھے وے میری دعا ہے رات سمو تانوں حسن حسین دیدار کراوے حضرت علی میں بستر تو اٹھی کے کھڑن ایویں آپ بنن پن آپ دی بیٹی کلثوم دیاں کچھ بدخان او بدخان حضرت امام علی دے نال ٹر پیاں سر آپ علامہ تمیری کی حیات الحیوان اٹھائیں وہ تو ہمارے سنی عالم
انہاں بدخانوں جی میں پڑھدا جی اللہ تہاڈی حیاتی کرے انہاں بدخانوں بھی پتہ لگ گیا ہے ساڈا مالک آسی تا زخمی ہو گیا سی او بدخو اج تساں روندے میں مینوں آسمان روسی مینوں زمین روسی میں ویندا پیا آپ گئے کوفے دی مسجد وچ حسن مجتبی دی اذان تے سارے کوفے دے لوگ کٹھے ہو گئے میں ٹکے دا ملا آیا بیٹھا تہاڈی مسجد وچ بندے باہر لوگ برہم دے وچ میں تاں او کاغذی بندہ او تا حسن مجتبی او دور بہ کے رومن والا جڑے ویلے امام حسن اذان دتی ہے مسجد کوفہ کھچا کچ بھر گئی علی مسجد وچ داخل ہوئے سجے ویکھیا کھبے ویکھیا ادھے ویکھیا اگلی صف وچ ویکھیا آپ نو آپ دا قاتل نظر نہ آیا آپ نے صف دے قریب گئے کیا ویدے نو ستا پیا آپ صف ہٹا کے آدن اٹھی میں عبادت کرے نا تو اپنا کام کر لوں میں عبادت کرے نا فرض ادا کرے نا تو اپنا کام کری لوگاں نو سمجھ نہ آئی آپ نے جتھے جتھے پتراں نو کھڑایا وہ اس وجہ نال کہ میرے پتر میرے قاتل نو کچھ مار نہ دیون حضرت امام حسن تکبیر پڑھی ہے واہ علی تیری نماز تو صدقے آپ نے پہلی رکعت وچ سورۃ الرحمن پڑھی علی مال قرآن والقرآن مال علی علی قرآن نال ہے قرآن علی نال ہے آج ویکھ لو قرآن کون پڑھ رہا ہے قرآن کی قدر کون کر رہا ہے میرے مرشد علی پہلی رکعت وچ الحمد بعد آپ نے سورۃ الرحمن پڑھی کیا لطف ہو سی جلے علی قرآن پڑھدا ہو سی دوسری رکعت وچ آپ نے اللہ آپ نے رکوع کیتا دوسری رکعت وچ اٹھن ول آپ نے سورۃ ملک پڑھی ہے جڑے ویلے رکوع کیتے نے نمازیاں بھی رکوع کیتا آپ نے پہلا سجدہ کیتا سر چایا جلے دوسرا سجدہ کرن لگے او ابن ملجم تساں سمجھی بیٹھے ہو خدا تہاڈا حامی و ناصر ہوئے او ابن ملجم آیا انہیں آپ دی گردن مبارک وچ یا سر مبارک وچ 7 خنجر دے وال چلائیں علی رویا نہیں علی آدھا فزت برب کعبہ میں رب کعبہ دی قسم کامیاب ہو گیا اتنی دیر آپ زمین تے ڈگے آپ دا سر زمین تے ڈگیا سارے نمازی قاتل نو پکڑ رہے پتر قبلہ جلے نیڑے آئیں آپ نے ایک جملہ فرمایا ایک کام دفتے بول دی ہے ایک کام چھوٹے چھوٹے جملے تے بول دی ہے ایک کام ٹک ٹوکر بن گئی ہے پتہ نہیں اس جملے تے کون بول سی زخمی اللہ دا شیر آپ نے زخم بھول گیا فرمیدہ حسن میری خیر پہلے نماز پڑھو اس جملے کی کون قدر کرے شیر افضل مرمت ایک گل تا کرے وہ ملین میں سن لے دینے مرشد علی دا کیسا جملہ ہے فرمایا میری خیر ایک دفعہ بولو میرے نام بولو بولو میری خیر نماز پڑھو ہائے ہائے میری خیر نماز پڑھو علی دا ڈارا چٹی داڑی والا بھراوا شالا پتر جیونی پتر علی دا حسن نماز پہ
پیا پڑھتا ہے لوگ نماز پڑھ رہے ہیں علی زخمی حالت کوفے دی مسجد پیا ہے علی نماز دا حکم دیتا نماز جڑے ویلے پڑھی گئی علی دے 18 پتریں علی نو زخمی حالت چایا میں دعا کردا سیدزادہ آمین آکھ دے وی تو تا علی دے دربار تے کئی دفعہ گیا ہے دعا کردا شالا پیو زخمی ہوئے تا پتر نہ جاویں ورنہ پتر جا نہیں سکدے او پتر پیو دے زخم نہیں ویکھ سکدے او جڑے ویلے پتراں میرے مرشد علی نو چایا سجے پاسے کاری احسان ایک چیخ نکلی ہے میرے امام حسن دی او فرمے دے میرے نبی دی شکل والا حسن روندا کیوں ہے بندے دے پیو مردے رہندے حسن دے بابا او پیو روندے ساڈا بابا تا او ہے جنوں ساڈا نانا جھنڈا دے وے ہا تا او جت کے آندا ساڈا نانا جڑے میدان وچ بھیجے ہا ساڈا پیو ہر کے ناندا جت کے آندا ساڈا پیو تا او ہے جدا چہرہ ویکھن وی عبادت ہے ساڈا بابا تا او ہے جدے دروازے تے کدی فقیر وی خالی نہیں گیا اللہ گواہ ہے سارے سنتے ویندن روندے ویندن حسن روون لگے فرمایا قبلہ فرمایا صبر کر حسن پھر امام حسین رو کے آدن میرا نمازی بابا اور میرا مجاہد بابا فرمایا حسین رونا تیری ماں نے آخری ٹائم مجھے وصیت کی تھی کہ میرے حسین کو کبھی رونے اللہ تواڈے ہنسو قبول کرے تواڈے چھوٹے چھوٹے بچے رو رہے ہیں اللہ انہاں نو مدینہ بھی کھاوے نجف بھی کھاوے انہاں سیداں دی اللہ خیر کرے میں قربان ہو جاواں علی مشکل کشا علی شہنشاہ دا فرزند ارجمند حسین رومن لگا فرمایا حسین رونا کاری بلال غازی عباس دی کوک نکلی ہے اللہ نے غازی نو جلال بھی بڑا دیتا آپ دی آواز بھی بڑی ہے آپ نے اتھائی زوردار نعرہ لایا فرمایا اہل کوفہ آؤ میرے بابے شیر خدا نو ویکھ لو جڑا رات نو پہرے دیندا او تساں غریباں دا خیال کریندا پتر علی دے علی نو لے گئے 18 گزری 19 گزری 20 دا دن آیا پھر سویر آئی علی اشراق ویلے بستر تے ہن تے ادو بھی آنسو امام حسن رو کے آدھا ہے بابا اج تک تسی مسلے تے روئے ہو یا قرآن دی تلاوت چ روئے ہو ہون آنسو کیوں بہا رہے ہو فرمایا حسن نیڑے آ حسن مرتبہ نیڑے آئے فرمایا رات میری آنکھ لگی ہے تھوڑا نانا مینو لوان آیا تھوڑی اما پاک مینو لوان آئی میں روتا اس واسطے تسی بے وطن یتیم ہوندے پئے ہو بس حسین نے سنیا